السلام علیکم دوستو، یہ ایک ماں کے جذبات کی ترجمانی کی ہے میں نے اس دفعہ، لیکن لہجہ چینج کرنے کے لیے میں نے پنجابی زبان کا استعمال کیا ہے۔ تو دیکھتے ہیں، انشاءاللہ آپ کو پسند آئے گی۔ بچہ جب گھر سے کام کے لیے جاتا ہے تو ماں کے کیا جذبات ہوتے ہیں اور اس کے گھر آنے تک وہ کیا سوچتی ہے اور کیا کہتی ہے، ذرا آپ کی نذر۔ ماں کہندی اے، جا وے میرے پت، تینوں رب دیاں رکھاں، گھروں جدوں ٹوردی دیندی دعاواں لکھاں۔ کہندی، ربا سوہنیا، میرے پت دا خیال رکھیں، غماں دی ہنیری توں بچا کے وال وال رکھیں۔ تے اس بنا مینوں چنگی چاہ وی نہ لگے۔ اللہ، میرے پت نوں تتی وا وی نہ لگے۔ وا وی نہ لگے۔ سوچنی آں میرے بعد کلا کی کرے گا، جدوں میں نہ ہوئی خورے اللہ کی کرے گا۔ تے وال چٹے ہو گئے سو پر ہجے اوہ ایاݨا اے۔ بھل چک ہو جاندی سوں، کیہڑا اوہ سیاݨا اے۔ ہاں۔ تے کئی واری میرے نال وی اوہ لڑ پیندا اے۔ جدوں تک میں نہ بولاں، اداس جیہا رہندا اے۔ کیا بات ہے۔ تے چھوٹا موٹا رولا ہوندا، جھگڑا پواڑا نہیں۔ بھاویں مینوں کٹ لیندا، پر دل دا اوہ ماڑا نہیں۔ ہاں۔ تے بوہے ول رہندی تکدی، خورے کدوں آوے گا؟ بہہ کے میرے کول تے روٹی کدوں کھاوے گا؟ اوئے۔ خورے کی کی کردا اے بھکھا بھانا رہ کے۔ تے اج لیٹ آواں گا، گیا سی مینوں کہہ کے۔ تے خاکی فیر خیالاں وچ محل کئی بناؤندی اے۔ خاکی فیر خیالاں وچ محل کئی بناؤندی اے۔ کئی واری رات ماں جاگ کے لنگھاؤندی۔ کئی واری رات ماں جاگ کے لنگھاؤندی۔ جاگ کے لنگھاؤندی۔